میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ الصلوۃ والسلام نے یہ لشکر روانہ فرمایا موتا دی جنگ دی طرف، اور نبی علیہ السلام نے ڈیوٹی لگائی، ایک صحابی پھر دوجا پھر تیجا، حضرت جعفر رضی اللہ تعالی عنہ لڑدیاں لڑدیاں نا ایک دشمن دا وار آیا، سجا بازو کٹ گیا، جھنڈا جلدی نال آپ نے کھبے ہاتھ وچ پھڑ لیا، اسلام دا جھنڈا نیواں ہون دتا۔ دعا فرماؤ اللہ اس جھنڈے نو قیامت تک بلند رکھے۔ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی، آپ دے اس غلام تے آپ دے پروانے نے جھنڈا جلدی نال اپنے کھبے ہاتھ دے اندر پکڑ لے آئے، دشمن نال لڑدیاں دشمن نال جنگ کردیاں ایک ظالم نے وار کیتا، آپ دا کھبا بازو بھی کٹ گیا، لیکن اسلام دی پیار، اسلام دی محبت اتنی زیادہ، نبی پاک علیہ السلام دی غلامی دا ذوق اتنا، آپ نے جلدی نال اسلام دا جھنڈا اینا ٹونڈ مونڈ بازواں نال سینے نال لگا لے آئے، اور بالآخر لڑدیاں آپ جام شہادت نوش فرما جاندے نے۔ انا للہ و انا الیہ راجعون۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ مسجد دے اندر تشریف فرمانے، کائنات دے امام علیہ السلام نو اطلاعاں دتیاں گئیاں، آپ نو خبراں پہنچائیاں گئیاں، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آپ مسجد دے وچوں نکلے تے حضرت جعفر رضی اللہ تعالی عنہ آپ دے گھر دی طرف روانہ ہو جاندے نے۔ آپ حضرت جعفر دے گھر تشریف لے گا، اور جناب جعفر دا جا کے آپ نے دروازہ کھٹکھٹایا، حضرت جعفر دی زوجہ محترمہ حضرت زینب نے دروازہ کھولیا، حضرت اسماء بنت امیس جناب جعفر رضی اللہ تعالی عنہ آپ دی زوجہ محترمہ حضرت اسماء بنت امیس نے دروازہ کھولیا، اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ گھر دے اندر تشریف لے جاندے نے، پیارے پیغمبر علیہ السلام نو حضرت اسماء نے بٹھایا، آپ فرماندے نے اسماء کی کر رہی ہیں؟ اللہ دے پاک پیغمبر جی میں اپنے بچیاں واسطے کھانا تیار کر رہی ہوں، انہاں دے کھانے دا انتظام و انصرام کر رہی ہیں۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اسماء میرے جعفر دے بچے کتھے نے؟ جی اللہ دے پاک پیغمبر میں لے کے اونیاں، نکے نکے بچیاں نو کھیل دیا، پیارے پیغمبر علیہ السلام دے سامنے لے آندا گیا، پیارے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام انہاں بچیاں نالے پیار کر دینے پہ، نالے انہاں نو بوسے دے رہنے، نال میرے آقا دیاں اکھاں وچوں زارو کے دار اتھرو جاری ہو جاندے نے، آپ دیاں اکھاں چوں آنسو بہ رہنے، پیارے پیغمبر علیہ السلام نو روندیاں حضرت اسماء نے ویکھیا، پریشان ہو جاندیاں نے، عرض کر دیا نے سونیوں خیریت ہے نا؟ نالے بچیاں نال پیار کری جا رہے ہو، نالے انہاں نو بوسے دئی جا رہے ہو، آقا نالے زاروں کے تار اکھاں چوں آنسو بہا رہے ہو، محبوب خیریت ہے نا؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اسماء آج میرے جعفر دے بچے بھی یتیم ہو گئے نے،
اسما اج میرے جعفر دے بچے بھی یتیم ہو گئے نے یار یتیماں نال محبتاں رکھیا کر یتیماں نال پیار کریا کر میرے آقا فرماندے نے اسما جعفر دنیا تو رخصت فرما گئے نے یار بیوی ہے نا غم دی شدت ساریاں نو ہوندی ہے غم دا اندازہ بھیناں بھراواں نو بھی ہوندا غم ماپیاں واسطے بھی ہوندا غم اولاداں واسطے بھی ہوندا ہے لیکن جس عورت دے سر تو خامن دا سایہ اٹھ جائے میں کہا کرنا وا جس میری بہن دے سر تو خامن دا سایہ اٹھ جائے او دی دنیا اندھیر ہو جاندی ہے جس خاتون دے سر تو شوہر دا سایہ اٹھ جائے او دے واسطے ساری دنیا ویران ہو جاندی ہے اس بیچاری دی زندگی اجیرن بن جاندی ہے آپ اپنے آپ نو سنبھالے کہ اپنے معصوم بچیاں دیاں پرورشاں کرے اپنا پیٹ پالے کہ اپنے بچیاں دا پیٹ پالے اس بیچاری دیاں ذمہ داریاں ود جاندیاں نے ڈیوٹیاں ود جاندیاں نے حضرت اسماء دیاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے آپ فرماندے نے اسماء نہ پریشان ہو جعفر دے دوویں بازو کٹ گئے نے اللہ نے مینوں وکھایا جنت وچ دونا بازواں دی جگہ تے اللہ نے انہوں دو پر عطا فرما دیتے نے اللہ نے جعفر نو دو پر عطا فرما دیتے نے پر سونےوں جان والیاں دے غم جان والیاں دیاں جدائیاں دے صدمے تے ہوئے ہی کر دینے نا جس خاتون دے سر تو خامن دا سایہ اٹھ جائے میں قربان جاواں میرے آقا علیہ السلام نے اس سے واسطے آرڈر فرمایا اپنے اردا گرد محلے اندر اپنے گاؤں اندر اپنے چار چفیرے ذرا نظر ماریا کرو اردا گردا ماحول ویکھیا کرو ماڑیاں غریباں دا خیال رکھیا کرو اور بعض اوقات واقعتا نے کسے بیوہ دی زبان تو نکلے کسے یتیم دی زبان تو نکلیاں دعاواں نال اللہ تیرا بیڑا پار فرما دیں گے ایک واقعہ میں